مرندے پین ایک دو تر چار پانچ تیرہ مرندے پین اے اسی ہونے بیچنے نے ملک کرن دے ملک صاحب مرندے دے اپنی ڈیوٹی جلدی بات اس تو بات توڑ کے پیسے جمع کرنے دے بھائی جان مرندے نہ لے لے تو دو لے دو لے نہیں لے فری کھا گیا مرنڈا اسکول دار پہ واپسی تے لینا مرنڈا جا رہا نے پیسے ملک کر ملک کر بارہ مرنڈے رہ گئے پانچ منٹ دس روپے مرنڈے بیچے ملک اور ملک صاحب کھلوتے کتنے ویک کتنے مرنڈے ویک سات مرنڈے اسی پانچ منٹ کے اندر ویچ جی باقی بکایا ملک جی ملک ملک صاحب شکریہ ادا کر دو نا سا مہربانی ملک کو ایٹیٹیوڈ بڑا یار ویور ہے دیکھو.